الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جھوم جھوم کے درود پاک پڑھو السلام علیک یا سیدی یا رسول اللہ مینوں اج ٹائم بڑا تھوڑا دتا گیا ہے تے درود اچھی پڑھ لو نہیں تو میں لمبا کر دیاں گا پروگرام اچھی درود پاک پڑھو السلام علیک یا سارے مل کے پڑھو السلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا خاتم النبیین ایک واری پھر درود پاک پڑھو السلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا حبیب اللہ وچھوڑے دے میں صدمے روز جلا رسول اللہ وچھوڑے دے میں صدمے روز جلا یا رسول انبیاء دے فراق دی اندر کملی والے دی محبت لے کے امام الانبیاء دا عشق لے کے پیار لے کے عقیدت لے کے اللہ دے گھر دی اندر حاضر بیٹھے نے محبت نال جنہاں نو کملی والے دی جنابِ علی زیارت و دیدار دا جنابِ علی جڑا مشتاق محبت نال میرے نال مل کے کہے انشاءاللہ اج دی اس با برکت عظیم تے پاکیزہ محفل دیاں برکتاں نال اللہ دیاں کرم نوازیاں ہو جان گیاں کملی والے دا دیدار ہو جائے گا
میرے آقا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام و دوحا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے جدوں کرم فرماندے نے میرے آقا امام الانبیاء اگر شفقت فرما دیں رحمت فرمان دیر نہیں لگ دیئے پوچھنا ہی کہ علامہ بصیری نو پوچھ لے جنہ سرکار دے قصیدے پڑھے نے قصیدے لکھے نے رب نے کرم کیتا کملی والے دیاں زیارتیں ہو گئیں جڑے فراق اندر بیٹھے نے محبت نال پڑھو وچھوڑے دے میں شب میں روز جھلا یا رسول اللہ وچھوڑے دے میں شب میں روز جھلا یا رسول رسول اللہ اور آسان کراں تے انج کہہ لئیے کہ کدی آ غریباں دے محلے یا رسول اللہ کدی آ غریباں دے محلے یا رسول اللہ دکھاں درداں نبوے آن ملے یا شان ہودی حمد و ثنا تو بعد تاجدار عرب و عجم صلی اللہ علیہ وسلم دی مقدس بارگاہ دی اندر ہدیتن تحفتن حقیرانہ نظرانہ عقیدت دے طور تے درود و سلام عرض کرنے تو بعد معزز و محترم صدر محفل جان محفل رونق محفل عالم نبیل فاضل جلیل عالم با عمل پیر طریقت رہبر شریعت پیر سید محمد ثناء اللہ شاہ صاحب چشتی بخاری صاحب سٹیج دی زینت محفل دی صدارت بھی فرما رہے نے دیگر علماء کرام سادات کرام نعت خانہ نے شیری بیان معزز معززین علاقہ سامعین و حاضرین اللہ رب العالمین جل شانہ دی مقدس بارگاہ دی اندر میری دعا ہے اللہ کریم میرا آپ سب دا علماء دا سادات کرام دا سب دا مسجد دی اندر محفل پاک دی اندر حاضر ہونا اللہ پاک اپنی بارگاہ دی اندر قبول فرما کے میرے واسطے حضور علیہ السلام دے سارے غلاماں واسطے ساڈے ماں باپ اور ساڈے اساتذہ دے واسطے اللہ کریم بخشش دا ذریعہ اور درجات دی بلندی دا سبب بنائے النبی اولا بالمومنین من انفسہم اللہ جل شانہ نے قرآن مجید برہان رشید دی اندر ارشاد فرمایا النبی اولا بالمومنین من انفسہم بے شک نبی مومنہ نو انہ دیاں جانا تو بھی زیادہ قریب ہے جنہوں سمجھ آئیے اچھی سبحان اللہ آکھے آج میں کوئی ہدار نہیں لینا انشاءاللہ تے جے لینا پیا تو میں لج پالا کولو منسا کیونکہ نہ دینا ہی ماشاءاللہ اینا ہے کہ موجا لگ جانی نے پر نہیں میں کیونکہ راتی بھی محفل سی اج بھی ہے محبت نال اچھی سبحان اللہ آکھو
لو میرے نبی دے پیارے غلامو اللہ پاک فرمایا کہ النبی اولا بالمؤمنین من انفسہم معلوم ہویا اللہ فرما رہے ہیں بھی جانا نالوں زیادہ قریب میرا نبی ہے مومنان اشرت ایمان والے انو معلوم ہویا جس نے دل دی اندر کملی والے دی اتنی محبت ہے اتنا پیار ہے مال نہیں جان قربان کرن دا بھی اگر جذبہ ہے تے پھر اس دا کامل ایمان ہے اگر محبت دی اندر کمی ہوئے محبت دی اندر اگر کمی ہے سمجھ لو ایمان اندر کمی ہے جنہ سرکار تو جانا واریاں نے اونا دیاں ہسٹریاں ذکر کتاباں بھرپور نے تے جی آپا دور حاضر دی گل کر لیے تے باب خادم حسین رضوی نو ویکھ لو اور غازی ملت غازی ختم نبوت جناب ممتاز حسین قادری نو ویکھ لو عبدالرحمان عامر چیمے نو ویکھ لو اور جناب محترم تھوڑا جا پیچھے چلے جاؤ تے غازی علم دین شہید نو ویکھ لو جڑے میاں والی دی جیل دی بند کوٹھڑی دی اندر بیٹھ کے مدینے والے دیاں زیارتیں پیا کر دینا معلوم ہویا بھی دیدار کرن واسطے جان وی وارنی پیندی جے اے محبت دے تقاضے نے تے کملی والے دا پیار جس دل وچ جس سینے وچ آ جائے نا رب کعبہ دی عزت دی قسم ہے پھر اونوں اے جان جان نہیں لگدی جان جان نہیں لگدی آؤ میرے آقا امام الانبیاء دے پیارے غلاموں امام الانبیاء علیہ السلام جونک پرود نے میرے آقا امام الانبیاء دی خدمت اقدس دی اندر حضرت عمر بن خطاب میرے آقا امام الانبیاء دی مراد نے جنہاں میرے آقا امام الانبیاء نے شب و روز دعاواں کر کر کے اور رب کائنات دی بارگاہ دی اندر التجاواں کر کے دعاواں کر کے رب کائنات دی بارگاہ وچوں خود کملی والے آقا امام الانبیاء نے منگیا وے دعاواں منگ منگ کے سرکار نے منگیا عمر بن خطاب نو میرے آقا امام الانبیاء دی بارگاہ دی اندر حضرت عمر بن خطاب حاضر نے میرے آقا امام الانبیاء نے فرمایا عمر جی یا رسول اللہ فرمایا عمر ساڈے نال تینوں کتنا کو پیار پچھن والے آمینہ دلال نے ودوہا دے مکھڑے والے رب دے محبوب نے تے جیوے جواب دینا ہے او جناب علی تقریبا 23 لاکھ یا 25-26 لاکھ مربع میل دا حکمران حضرت عمر ابن خطاب خلیفہ دو میں مراد مصطفیٰ نے میرے آقا امام الانبیاء دے پیارے غلاموں میرے آقا نے فرمایا عمر جی یا رسول اللہ سونیا لجپالا حکم پرواؤ میری جان بھی قربان میرے ماں باپ مالو در قربان میرے آقا نے فرمایا عمر ساڈے نال تینوں کتنا کو پیار ہے کتنی محبت ہے عرض کردائے مذاق دے کاجل والے آمیم دے کنڈلاں والے سونیا لجپالا اسا تواڈے نال یعنی عمر نو تواڈے نال پیار ہے اپنی جناب محترم اولاد نالوں بھی زیادہ اپنے خاندان نالوں بھی زیادہ اپنے ماں باپ نالوں بھی زیادہ اپنے مال و زر نالوں زیادہ اپنے کنبے قبیلے نالوں زیادہ جناب دے نال پیار ہے تے میرے آقا نے فرمایا عمر جی یا رسول اللہ فرمایا جان دے بارے تیرا کی خیال ہے عرض کردہ مالاغ دے کاجل والیا محبت دا تعلق دل نالے میں دل والے ویکھیا جو نظر آیا میں دچڑیا کرم فرما دے وہ میرے آقا نے اپنا دست شفقت دست محبت آپ دے سینے دے ماریا رب کائنات نے جدو سینہ روشن کی تاوے عرض کردے نے سونے
ہون پوچھو نام جواب دے ماؤں میرے آقا نے فرمایا عمر دس کتنا پیار ہے ساڑھے نال کتنی محبت ہے عرض کر دینے مازاگ دے کاجل والیا مال دی کوئی قدر و قیمت نہیں مال لو دی جناب علی گھر بار گنبا قبیلہ جناب علی کوئی قدر نہیں عمر دی جان نالوں بھی زیادہ تساں پیار میرے نبی دے پیارے غلاموں اے اپنا جناب علی عقیدہ بناؤ ایسا جناب علی انداز بناؤ ایسا تصور جدو ساڈے سینیاں دی اندر آ جائے گا کملی والے دی محبت جناب علی سینیاں دی اندر جدو اجاگر ہو جائے گی اے ایمان دا حصہ بلکہ اصل ایمان ہے میرے آقا امام الانبیاء نے فرمایا حضرت انس ابن مالک راوی نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین میرے آقا نے فرمایا جدو تک تساں ہر چیز نالو زیادہ میرے نال پیار نہیں کر لو گے تہاڈا ایمان بھی کامل نہیں ہو سکتا کامل ایمان والا بنن واسطے ضروری ہے دل دی اندر کملی والے دی محبت نو رکھو اور اس چراغ نو روشن کر لو خدا دی قسم قدم قدم تے سرکار دی محبت سانو آداب وی سکھان گے تے سلطان العارفین فرماندے نے تسبیح پھری پر دل کی لینا تسبیح پھڑ کے ہو علم پڑیا علم پڑیا پر ادب نہ سکھیا علم پڑیا پر ادب نہ سکھیا کی لینا علم دا اوے پڑھ کے او چلے کھٹے پر کچھ نہ لبیا اوے کی لینا چلے اوے پڑھ کے جمدے نہیں باہو جاگ بنا تجھ جمدے نہیں باہو اوے باویں لال ہوواں پڑھ پڑھ کے ہوں